یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرا سپارہ اور ستواں رکوع۔ یا ایھا الذین آمنوا، اے او لوکو جیہڑے ایمان لے کے آئے ہو۔ کتب، فرض کیتے گئے نیں، علیکم، تہاڈے تے، الصیام، روزے، صوم دی جمع صیام۔ کما، جس طرح کہ، کتب، فرض کیتے گئے، علی الذین، انہاں تے جیہڑے، من قبلکم، تہاڈے توں پہلے سی، لعلکم، تاکہ تسی، تتقون، پرہیزگار بن جاؤ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اے ایمان آلیو، اے مسلمانو، اے مومنو، تہاڈے تے وی اسے طرح روزے فرض کیتے گئے جس طرح کہ تہاڈے توں پہلے امتاں تے فرض کیتے گئے۔ یعنی اس توں ایہہ پتہ لگدا ہے کہ پہلیاں امتاں تے وی روزے فرض کیتے گئے سی۔ اور فیر انہاں دا مقصد کیا ہے؟ تاکہ تسی پرہیزگار بن جاؤ، یعنی اللہ توں ڈرنے آلے بن جاؤ، متقی بن جاؤ۔ تے پرہیزگار دا مطلب ایہہ ہوندا ہے کہ جس گل توں اللہ تعالیٰ نے حکم دتے ہے، اس توں تسی غائب نہ پائے جاؤ، اور جس توں منع کیتے اوتھے حاضر نہ پائے جاؤ۔ یعنی جیہڑا نہیں کرنا، اوہدے قریب وی نہ جاؤ، اور جیہڑا کرنے دا حکم ہے، اس توں کدے وی غیر حاضری نہ ہووے، بلکہ تسی کرو۔ اور روزیاں دا وی ایہی مقصد ہے کہ روزہ اک مہینہ پورا پریکٹس ہے، جیہدے چ اللہ تعالیٰ دی ذات نے اوہ ساریاں چیزاں جیہڑیاں کہ عام دناں چ کھانے پینے دیاں نارمل جیہڑے دناں چ حلال ہوندیاں، لیکن روزے دی حالت وچ اوہ وی تہاڈے تے جیہڑا نا حرام ہو جاندیاں۔ جتنی دیر تسی روزہ ہے، تسی اوہ چیز نہیں کھا سکدے۔ تے ایہہ جیہڑا ایہہ اک پریکٹس ہے، تاکہ تہاڈے دل وچ ایہہ جیہڑا خیال پختہ ہو جائے کہ تسی کوئی وی کم جیہڑا، اگر تسی حلال چیز اللہ دی رضا واسطے ترک کر دتی ہے، چھوڑ دتی ہے، تے فیر تسی پورے سال وچ جیہڑا ہر حرام کم توں وی بچنا ہے، جیہڑا اللہ نے منع کیتا ہر اس کم توں بچنا ہے۔ یعنی اس پریکٹس دے نتیجے وچ، اس جیہڑا مشق دے نتیجے تسی پرہیزگار بنو، یعنی ہر اللہ تعالیٰ دی نافرمانی توں بچ جاؤ، پرہیز کرو۔ فیر ایاماً معدودات، گنتی دے چند دن، یعنی ایہہ چند دن گنتی دے، یعنی اک مہینہ، یا 29 دا مہینہ ہوندا یا 30۔ فمن کان، پس جیہڑا وی، منکم، تہاڈے وچوں، مریضاً ہووے، مریض ہووے، یعنی بیمار ہووے، او علی سفر، یا سفر تے، فعدۃ، تے گنتی کرے، من ایام اخر، دوسرے دناں وچ۔ یعنی اگر تہاڈے چوں کوئی بندہ بیمار ہے یا کوئی سفر کردا پیا، تے اوہنوں رخصت ہے کہ اوہ انہاں دناں چ روزہ نہ رکھے، لیکن انہاں روزیاں نوں بعد وچ ایہہ گنتی پوری کرنی، یعنی جتنے قضا ہوئے اوہ بعد وچ تسی رکھنے۔ وعلی الذین یطیقونہ، اور جیہڑے طاقت رکھدے نیں، فدیۃ، بدلے دی، یعنی فدیہ دینے دی، طعام، کھانا، مسکین، اک نادار دا، یعنی نادار نوں کھانا کھانے۔ انہاں دا فدیہ کیا ہے؟ اک نادار نوں دو وقت دا کھانا کھلانا۔ جیہڑی طاقت رکھدے، جنہاں کول مال دولت ہے۔ فمن تطوع، جیہڑا وی نیکی کردا ہے، خیراً، نیکی، فمن تطوع خیراً، اور جیہڑا خوشی نال نیکی کرے، فہو، تے اوہ خیر لہ، اوہدے واسطے بہتر ہے۔ یعنی جیہڑے وی طاقت رکھدے نیں اک مسکین نوں کھانا کھلانے دی، اگر اس توں زیادہ وی دے سکدے نیں، جیہڑا فدیہ مقرر ہے، تے اوہ اپنی خوشی نال دے سکدے نیں۔ وان تصوموا، اور اگر تسی روزہ رکھو، خیر لکم، تے بہتر ہے تہاڈے واسطے، ان کنتم تعلمون، اگر جاندے ہو۔ یعنی تہانوں رخصت دے دتی گئی ہے کہ بیمار ہو یا سفر تے ہو تے تسی روزہ نہ رکھ لو، بعد وچ قضا کر لو۔ لیکن فیر ایہہ اگر کوئی مریض ہے اور اوہدی مرض اس طرح دی ہے کہ اوہ بعد وچ وی روزہ نہیں رکھ سکدا، تے فیر اوہدے واسطے فدیہ ہے، یعنی اوہ فدیہ دے دے۔ لیکن اگر اوہ رکھ لین تے اگر اتنی استطاعت اور طاقت ہے تے فیر انہاں واسطے بہتر ایہہ ہے کہ اوہ روزہ رکھ لین۔ شہر رمضان، ایہہ جیہڑا رمضان دا مہینہ ہے، الذی انزل فیہ، جیہدے وچ نازل کیتا گیا، فیہ القرآن، قرآن، ہدی للناس، ہدایت ہے لوکاں واسطے، بینات، اور روشن دلیلاں، من الہدی، ہدایت دیاں، والفرقان، اور حق اور باطل وچ فرق کرنے والی ہے۔ یعنی اللہ فرماندے نیں کہ جیہڑا شہر رمضان ہے نا، ایہدی اتنی فضیلت ہے تے ایہدے وچ قرآن پاک نازل کیتا گیا۔ اور قرآن پاک کی ہے؟ اوہ لوکاں واسطے ہدایت ہے، ہدایت دی سدھی راہ دکھاندا ہے اور ایہدے وچ ہدایت دی روشن دلیلاں موجود ہن، سدھی راہ دیاں روشن دلیلاں موجود ہن۔ اور ایہہ اوہ کتاب ہے جیہڑی حق اور باطل نوں صاف صاف واضح طور تے جیہڑا الگ کر دیندی، پتہ لگ جاندا حق کی ہے اور باطل کی ہے۔ فمن شہد منکم، اللہ فرماندا جیہڑا وی تہاڈے وچوں اس مہینے نوں پائے، منکم الشہر، اس مہینے نوں پائے۔ فمن شہد مطلب وی پائے، منکم تہاڈے وچوں، الشہر مہینہ، فلیصمہ، چاہیدا روزے رکھے۔ ومن کان مریضا، اور جیہڑا وی بیمار ہے، او علی سفر، یا سفر تے، فعدۃ، گنتی پوری کرے، من ایام اخر، دوسریاں دناں وچ۔ یعنی ایہہ پہلے والا حکم دوبارہ جیہڑا ایتھے رپیٹ ہویا وی جیہڑا نہیں رکھ سکدا اوہ بعد وچ پورے کرے روزے۔ یرید اللہ، اللہ چاہندا ہے، بکم اليسر، تہاڈے واسطے آسانی۔ ولا یرید، اور نہیں چاہندا، بکم العسر، دشواری۔ یعنی اللہ تعالیٰ دے احکام جیہڑے نیں، اوہ تہاڈے واسطے تہانوں مشکل وچ پانے واسطے نہیں، بلکہ تہاڈی اصلاح واسطے، تہاڈی جیہڑا نا اوہ بہتری واسطے نیں، اوہدے وچ کئی حکمتاں پوشیدہ ہن۔ اور اللہ دی ذات تہانوں آسانی دی طرف لے کے جانا چاہندے نیں، مشکل وچ نہیں تہانوں پانا چاہندے۔ ولتکملوا العدۃ، اور تاکہ تسی پوری کرو گنتی۔ ولتکبروا اللہ، اور بڑائی بیان کرو اللہ دی پر، ما ہداکم، جیہڑی اوہنے اوہ ہدایت دتی، ولعلکم، اور تاکہ تسی، تشکرون، شکر ادا کرو۔ یعنی اللہ فرماندے نیں، اللہ تہانوں مشکل وچ نہیں پانا چاہندے، بلکہ اللہ تعالیٰ ایہہ چاہندے نیں کہ تسی جیہڑا نا، جیہڑی اللہ نے تہانوں ہدایت دتی ہے تے اس تے اللہ تعالیٰ دی تعریف کرو، بڑائی بیان کرو، اللہ دا شکر ادا کرو، اللہ دے شکر گزار بندے بن جاؤ۔ اللہ دی ذات تہاڈے توں ایہہ چاہندے۔ وَإِذَا، جس وقت، سَأَلَكَ، تہاڈے کول پچھن، عبادی، میرے بندے، عباد مطلب بندے، یا دا مطلب میرے، میرے بندے، عنی، میرے متعلق، فإنی، تے بے شک میں، قریب، قریب ہاں۔ یعنی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال فرماندے نیں، تسی انہاں نوں فرما دیو کہ جس وقت وی میرے بندے جیہڑے نا تہاڈے کولوں میرے بارے وچ پچھن، اپنے رب دے بارے چ پچھن، تے تسی انہاں نوں ایہہ دس دیو کہ میں انہاں دے بہت قریب ہاں، میں بہت قریب ہاں انہاں دے۔ أجیب، میں قبول کرنا آں یا جواب دینا، دعوۃ الداع، دعا دا، پکارنے والے دی دعا دا، یعنی جو وی اوہ سوال کردا ہے، جو دعا کردا ہے، میں اوہدا جواب دینا ہے، میں اوہ قبول کرنا ہے۔ إذا، جس وقت وی، دعان، اوہ میرے کول منگدا ہے، فلیستجیبوا، اوہ وی منن میری گل، لی، میری۔ تے انہاں نوں کی چاہیدا کہ اوہ میرا حکم منن۔ فلیؤمنوا، اور ایمان لیاون، بی، میرے تے، لعلہم، تاکہ اوہ، یرشدون، ہدایت پا جان۔ یعنی اللہ فرماندے نیں کہ میرے بندیاں نوں آکھ دیو کہ جس وقت تسی پکارو، میں تہاڈی پکار نوں سننا، میں تہاڈی پکار دا جواب دینا، میں تہاڈی دعا نوں قبول کرنا۔ جس وقت وی کوئی پکارنے والا مینوں پکاردا ہے، تے تہانوں بس ایہہ چاہیدا ہے کہ تسی میرا حکم منو، یعنی جس وقت تسی میرا حکم منو گے، میرے تے ایمان لیاونے توں بعد میرے فرمانبردار رہو گے، تے میں تہاڈیاں دعاواں نوں سناں گا، تاکہ تسی سدھے راہ دی ہدایت پا جاؤ، یعنی تہانوں سدھا راہ اللہ تعالیٰ دی ذات دکھا دین، تسی سدھے راستے دی رہنمائی حاصل کر لو۔ فیر اللہ فرماندا، أحل، یعنی حلال کر دتا گیا، جائز کر دتا گیا، لکم، تہاڈے واسطے، لیلۃ الصیام، روزے دیاں راتاں وچ، الرفث، قریب جانا، لنسائکم، اپنیاں عورتاں دے، یعنی بے پردہ ہونا، یعنی تعلقات قائم کرنا اپنیاں بیویاں نال، تہاڈے واسطے حلال کر دتا گیا، جائز کر دتا گیا، کیونکہ پہلے نہیں سی جائز۔ پہلے تسی اپنیاں بیویاں دے کول جس ویلے روزے ہوندے تے نہیں جا سکدے، لیکن کجھ جیہڑا نا اوہ صحابہ کولوں اس طرح دا ہو گیا تے فیر انہاں نے معافی منگی، توبہ کیتی، تے فیر اللہ تعالیٰ نے فرمایا کہ اللہ تعالیٰ تہاڈی جیہڑی کمزوری توں واقف ہے، اس وجہ نال تسی جیہڑا نا تہانوں اللہ تعالیٰ دی ذات نے نا اس دی اجازت دے دتی ہے۔ ہن لباس لکم، اوہ تہاڈا لباس ہن، وانتم لباس لہن، تسی انہاں دے لباس ہو۔ یعنی لباس جیہڑا تہاڈیاں جیہڑیاں نا اوہ چھپاندا ہے تہاڈیاں برائیاں نوں، تہاڈے جسم دیاں جیہڑیاں کمزوریاں، سارا لباس پردہ ہے۔ بیوی جیہڑی ہے اوہ خاوند دا پردہ ہے اور خاوند بیوی دا پردہ ہے۔ یعنی جو کجھ وی انہاں وچ ہن خامیاں، جو وی کمزوریاں، جو وی، انہاں نوں چاہیدا کہ اک دوسرے دیاں کمزوریاں نوں چھپان، اک دوسرے تے پردہ پان، ساریاں نوں نہ دسن۔ علم اللہ، اللہ نے جان لیا، انکم، کہ تسی، کنتم، ہو، تختانون، خیانت کردے، انفسکم، اپنے آپ نال، فتاب، سو معاف کر دتا، علیکم، تہانوں، وعفا، اور درگزر کیتی، عنکم، تہاڈے توں۔ یعنی اللہ فرماندے نیں کہ اللہ تعالیٰ نوں پتہ ہے کہ تہاڈے کولوں خیانت ہو گئی، تسی اپنے نفساں تے خیانت کر بیٹھے، یعنی تہاڈے کولوں ایہہ ہو گیا کم، تے فیر تسی معافی منگی تے اللہ تعالیٰ نے تہانوں معاف کر دتا۔ جو کجھ وی ہو گیا، اوہ معاف کر دتا گیا۔ فالآن، بس ہن، باشروہن، تسی ملو، یعنی اپنیاں بیویاں نال تسی مل سکدے ہو روزیاں دیاں راتاں وچ۔ وابتغوا، اور طلب کرو، ما کتب اللہ، جو اللہ تعالیٰ نے لکھ دتا ہے، لکم، تہاڈے واسطے، یعنی اللہ تعالیٰ نے تہاڈے نصیباں جو لاد لکھی ہے، اوہنوں طلب کرو، یا جو کجھ وی اللہ تعالیٰ نے تہاڈے واسطے لکھ دتا ہے، اوہنوں طلب کر لو، تہانوں ہن اجازت ہے۔ وکلوا، اور کھاؤ، واشربوا، اور پیو، حتیٰ، اتھوں تک کہ، یتبین، واضح ہو جائے، لکم الخیط الابیض، تہاڈے واسطے سفید دھارا۔ یعنی ایہہ روزہ جس وقت تک تسی کھانے پینے دی اجازت ہے نا، سحری ٹائم دا وقت دسیا جا رہیا ہے، ایہہ سحری the time ختم ہو گیا۔ اس وقت جس ویلے تھوڑا جیہا اوہ سفیدی ظاہر ہونا شروع ہوئی تے اس وقت سحری دا وقت ختم، ہن تسی کھا پی نہیں سکدے ہو، نہ ہی عورتاں دے قریب جا سکدے ہو۔ ثم، فیر تسی، اتموا الصیام الی اللیل، فیر تسی شام تک، رات تک جیہڑا اپنا روزہ پورا کرو۔ ہن سارا دن جیہڑا اوہ تہاڈا روزہ ہے، اور مغرب دی جس ویلے اذان ہونی اے تے اس وقت والا روزہ، یعنی کہ سورج غروب ہو جانا اے تے فیر روزے the time ختم ہونا اے، فیر ہن تسی افطار کر سکدے او۔ ولا تباشروهن وأنتم عاکفون، اور جس وقت تسی اعتکاف دی، ولا تباشروا، نہ ملو انہاں نوں، یعنی اپنیاں بیویاں نوں، جس وقت، وأنتم عاکفون، جس وقت تسی اعتکاف وچ او، فی المساجد، مسجداں وچ، یعنی جس ویلے تسی اعتکاف دی نیت نال مسجداں وچ بیٹھے او تے فیر اپنیاں بیویاں نال مباشرت نہ کرو، انہاں نال نہ ملو۔ یعنی اگر رات نوں، یعنی روزے دی حالت، پہلے اللہ تعالیٰ نے روزے دیاں راتاں وچ جیہڑا تہانوں اجازت دتی اے نا، رمضان وچ وی رات نوں مل سکدے او، لیکن اعتکاف دی حالت وچ نہیں۔ تلک حدود اللہ لا تقربوها، اللہ فرماندے نیں، ایہہ اللہ دیاں حداں، انہاں دے قریب نہ جاؤ۔ یعنی اللہ تعالیٰ نے ایہہ تہاڈے واسطے قانون، حداں مقرر کر دتیاں۔ ہن تسی ایتھوں تک رہنا اے، انہاں نوں پھلانگنا نہیں، انہاں توں اگانہہ نہیں ودھنا۔ کذالک یبین اللہ آیاتہ، اللہ تعالیٰ اسے طرح اپنیاں آیتاں نوں بیان کردے نیں، للناس، لوکاں واسطے، لعلہم، تاکہ اوہ، یتقون، پرہیزگار ہو جان۔ یعنی اللہ تعالیٰ ہر اک حکم نوں، ہر اک چیز نوں واضح طور تے صاف صاف بیان کردے نیں تاکہ تسی پرہیزگار ہو جاؤ، تاکہ تہانوں سمجھ آ جائے، تاکہ تسی اللہ تعالیٰ دیاں نافرمانیاں والے کماں دی پرہیز کرو، انہاں دے قریب نہ جاؤ۔ اللہ فرماندا، ولا تأکلوا، اور نہ کھاؤ، اموالکم، اپنے مال، بینکم، آپس وچ، بالباطل، ناحق، وتدلوا، اور نہ پہنچاؤ، بہا، اس نال، الی الحکام، حاکماں تک، لتأکلوا، تاکہ تسی کھاؤ، فریقا، کوئی حصہ، من اموال الناس، لوکاں دے مالاں وچ۔ یعنی کسے وی طریقے نال تسی اپنے مال آپس وچ جیہڑا ناحق نہ کھاؤ، کسے دا مال غصب کر کے نہ کھاؤ، چوری کر کے نہ کھاؤ، ڈاکہ مار کے نہ کھاؤ، رشوت لے کے نہ کھاؤ، یا فیر کجھ کم ہوندے نیں جیہڑے حکام دے کول ہوندے نیں، تے فیر تسی انہاں نوں حکام تک پہنچانے واسطے جیہڑا تسی رشوت لیندے او یا حکام کولوں اوہ کم کروا کے تسی اگلیاں بندیاں کولوں رشوت لیندے او، ایہہ سارے کم نہ کرو تسی، بالاثم، گناہ نال، وانتم تعلمون، اور حالانکہ تسی جاندے او۔ یعنی تہانوں سارا پتہ اے، تسی جان بجھ کے فراڈ، دھوکا کر کے تے بندیاں دے جیہڑا نا اوہ مال کھاندے او، ایہہ کم چھوڑ دیو۔ کسے وی طریقے نال کسے دا وی حق جیہڑا نا غلط طریقے نال تسی کسے دا حق نہ کھاؤ، اوہ کسے وی صورت وچ ہو سکدا اے۔ تے اللہ تعالیٰ بار بار اس چیز نوں سانوں منع کردے نیں، اور جس وقت تک تہاڈی جیہڑی کمائی حلال نہیں نا اے، اس وقت تک جیہڑا نا تہانوں کسے چیز دی سمجھ نہیں آونی، دین دی وی سمجھ نہیں، اور حق اور باطل وچ تسی تمیز وی نہیں کر سکدے۔ سچ جھوٹ دا فرق ہی تہاڈے واسطے ختم ہو جاندا اے اگر تہاڈی کمائی حلال نہیں۔ تے اللہ تعالیٰ سانوں ساریاں نوں اس تے عمل دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔